الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ وَاتَّقُوا النَّارَ الَّتِي أُعِدَّتْ لِلْكَافِرِينَ وَأَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ
وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ أُولَئِكَ جَزَاؤُهُم مَّغْفِرَةٌ مِّن رَّبِّهِمْ وَجَنَّاتٌ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خالدين فيها أولئك جزاؤهم مغفرة من ربهم وجنات تجري من تحتها الأنهار خالدين فيها ونعم أجر العاملين اور اس اگ کولو ڈر جو جیڑی اگ اللہ پاک نے کافراں لئی تیار کیتی ہے ایک اللہ دی اطاعت کرو تے اندے محبوب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو تاکہ تواڈے اتے رحم کر دیتا جائے اور جلدی کر لو معافیاں منگن واسطے اپنے رب کولو جلدی کر لو اس جنت لی جلدی کر لو جن دی چڑائی 7 آسماناں تے 7 زمیناں دے برابر ایک او جنت اللہ پاک نے پرہیزگاراں لی بنائی ہے او اللہ پاک نے جنت پرہیزگاراں نوں دینی ہے تے او لوگ جیڑے اللہ دے راستے تے خرچ کردے نے فضول خرچیاں نہیں کردے اے تنگیاں تے اے سختیاں تے اوکھے ویلیاں چ اللہ دے راہ چ خرچ کردے نے تے غصہ آوے تے غصے نوں پی جاندے نے تے جے لوگ زیادتی کر لین زیادتیاں کر لین تے انہاں نوں معاف کر دیندے نے اللہ پاک ہو جا لوگاں نوں پسند کردے نے اور اینا لوگاں کولوں جدوں کوئی کھلا گناہ ہو جائے یا اپنی جان تے ظلم کر بین تے اللہ تعالیٰ دا ذکر کر دینے تے پاسوں دے کولوں اپنے گناہ دی بخشش طلب کر دینے اور گناہ تے اللہ تعالیٰ ہی معاف کر دینے اور اے سراف نہیں کر دے جان دیاں ہویا می گناہ دے اڑے نہیں رہندے ڈٹے نہیں رہندے اینا لوگاں واسطے جزائے مغفرت اینا دے رب دے کول اور جنت جدے تھلے نہراں پیاں وگدیاں نے
یہ اندر داخل کیتے جان گے ہمیشہ واسطے، اور انہاں دے عملاں دی جزا ہوئے گی جڑے عمل کرتے سن۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ، گج وج کے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ کریم دا بے حد شکر ہے جس مالک نے اس قدیم مرکز اس مقام تے مینوں اج جمعہ پڑھان دی توفیق عطا فرمائیے، تانوں اللہ پاک نے پڑھن دی توفیق عطا فرمائیے۔ میرے دوستو، اے سورت آل عمران دیاں چند آیاتاں بما ترجمہ تلاوت کیتیاں نے۔ اللہ کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ دوستو بزرگو، جیڑا بندہ اللہ کو ڈر جائے گا نا، اللہ پاک نے انہوں دو جنتاں عطا فرمانیاں نے۔ والی من خاف مقام ربہ، جنتان تسنیہ دا سیگا ہے، اللہ نے انہوں دو جنتاں دینیاں نے۔ امام غزالی کہو رحمت اللہ علیہ، انہوں نے ایک بڑا ہی دلچسپ واقعہ نقل کیتا ہے۔ 5 ڈاکواں دی جماعت جا رہی ہے، انہاں دا سردار عبداللہ ڈاکو اے کہن لگا تسی ایتھے تاج کھلار کے نا، تاش کھلار کے تے تسی بازی لا لو، چٹ تاج کھیل لو تے میں قضائے حاجت کر کے ہونے آیا۔ اے پرے جا کے نا قضائے حاجت بیٹھا ہے، لیٹرین دی حاجت نہیں بیٹھا ہے۔ ایک ہی دیکھتا ہے، ایک درخت ہے، ایک نال اور درخت ہے، اور درخت تو ایک کوان کے اے درخت تے بہندا ہے، پھر اڑ کے او درخت تے چلا جاندا ہے، پھر ادھر آ جاندا ہے۔ اے عبداللہ ڈاکو کہندا ہے پتہ نہیں کی گل ہے، اے چھیتی نال نہ جلدی نال اے درخت تے چڑھیا تے کی ویکھدا ہے، اے درخت دے اندر ایک بڑی وڈی کھڈ ہے تے اس کھڈ دے اندر انا سپ بیٹھا ہے۔ اللہ پاک نے اس کوے دی ڈیوٹی لائیے، ایک کوا لیا کے تے انے منہ دے انے سپ دے منہ چ خوراک داخل کرتا پیا۔ اے عبداللہ ڈاکو چھیتی نہ تھلے اتردا ہے، اے کہندا جا عبداللہ جس روزی واسطے تو تکے کھانا پیا اس روزی دا انتظام تے اللہ پاک نے انہاں درختاں دیاں کھڈاں دے اندر انیاں سپاں واسطے کر دتا ہے۔ اپنے ساتھیاں نو کہن لگا اوے ساتھیو تاشاں دے پتے پرے سٹ دیو، تے ساتھی کہندے نے حضرت جی کیا کوئی اگے ناکا نو کہن؟ عبداللہ ڈاکو کہندا نہیں نہیں میں اپنے رب کولوں ڈر گیا ہاں، میری سچی توبہ ہے۔ تے ساتھی کہندے نے حضرت جی تہاڈا صدقہ جاریہ تے اسی کھا رہے ساں، جے تہاڈی توبہ ہے تے پھر ساڈی بھی سچی توبہ ہے۔ اے تر پین عبداللہ ڈاکو کہندا ہے آ جڑے تسی قمیض پہنے ہوئے نے، آ جڑے کرتے پہنے ہوئے نے اے حرام دیاں پیسیاں دے نے، آ جڑے تساں نے جوتے پہنے ہوئے نے اے بھی حرام دیاں پیسیاں دے نے، آ جڑے تساں نے پگاں دے تھان بدے نے اے بھی تے حرام دیاں پیسیاں دے نے۔ اے لا کے سٹ دیو تے ادیاں دیاں دھوتیاں اے چادراں
پھاڑ کے تے انہاں نو پھاڑ کے زیب تن کر لو تے تر پو ناوے درویش بن کے اے جا رہے نے تے میرے دوستو بزرگو ایک پنڈ جو گزرے ایک اماں نو اللہ پاک نے دس دیتا اے اماں ہے نبی نہیں ہے اے اماں دیاں اکھاں کوئی نہیں تے اے کہندی ہے وے جامن والے ہو تواڈے وچ کوئی عبداللہ نام دا بندہ ہے وے مولانا لکھ دے نے او کھڑک پیراں دا سنیا تے اٹھ کے مائی نے بول سنایا وے جامن والے او وچ تو ساڈے کوئی ہے عبداللہ آیا عبداللہ ڈاکو چھیتی نہ لگے ہو کے کہندا ہے اماں جی سلام علیکم میں عبداللہ وام اماں کہندی وے بیٹا کنے جنے جے عبداللہ ڈاکو کہندا ہے اماں جی اسی 5 جنے ہاں اماں جی کہندی ہے لو پترو 5 کرتے پہنو 5 پگاں پہنو 5 خسے پہنو امام غزالی رحمت اللہ علیہ لکھدے نے اماں کہندی پتر کھانا تیار ہے تے کھا کے جتھے جانا ہوئے گا پھر جایا جے عبداللہ ڈاکو کہندے نے اسی اماں دے گھر داخل ہوئے اماں نے 5 پلنگ بچھائے نے 5 دوراں سرانے لائے نے اتے بچھونے پلنگاں تے بچھا چھٹے نے کہندے نے اسی کھانا کھا کے ترن لگے میں کہ اماں نو پوچھاں تے صحیح اماں نو ساڈا نام کنے دسیا تے پیشاں منہ کر کے عبداللہ ڈاکو اماں کولوں پوچھدا سوچیاں کہ کدے لنگ دے ٹپ دے دوپہر کٹاں گے ایتھے گرمی کٹاں گے چٹ ٹھہراں گے تے عبداللہ ڈاکو کہندا ہے او کہ عبداللہ کس تینوں دسیا تے نام میرا ہے مائی کے آج اس رب نال کر لئی تو آج صلح صفائی وے عبداللہ ڈاکو جس رب کو تو ڈر گیا اونے مینوں تیرا نام دس دیتا ہی عبداللہ ڈاکو ساتھیاں نو کہندا ہے اوے ساتھیو ویکھیا جے اللہ کولوں ڈر گیا اللہ پاک نے 7 آسماناں تے زمیناں دیاں برکتاں دے بوئے کھول دتے نے میرے دوستو بزرگو اللہ دا قرآن بھی کہندا پیا اللہ پاک فرماندے نے آ قرآن سن لینا اللہ فرماندے نے ولا ان اہل القرآن آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض اللہ پاک فرماندے نے پنڈاں تے دیہاتاں تے شہراں والے لوگ آمنو جے میرے تے ایمان لے آندے واتقوا تے پھر میرے کولوں ڈر جاندے لفتحنا علیہم برکات من السماء والارض اللہ پاک فرماندے نے میں آسماناں تے زمیناں دیاں برکتاں دے بوئے ہی کھول چھڑدا اللہ ڈر نصیب فرمائے گا تقوی نصیب فرمائے گا اللہ پاک فرماندے نے ولیکن کذبوا فاخذناہم بما کانوا یکسبون اور لیکن اللہ فرماندے نے اینا منو جٹلایا اینا دے جٹلان دے سبب اللہ پاک فرماندے نے میں انہاں نو گرفتار کر لیا میرے دوستو اس لیے اللہ دا قرآن کہندا ہے اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام اے ایمان والےو میں تواڈے تے رمضان مبارک دے روزے اس کر کے فرض کیتے نے تاکہ اللہ پاک فرماندے نے میں تواڈے تے رمضان دے روزے فرض کیتے نے کما کتب للذین من قبلکم جس طرح پہلی ہمتاں تے فرض سن تواڈے تے روزے اس لیے فرض کیتے نے تاکہ تواڈے اندر تقوی آ جائے تسی پرہیزگار بن جاؤ اللہ تو ڈرن والے بن جاؤ
اللہ ڈرن دی توفیق دے۔ او ویرات اج موقع ہے او جہنم جدے تے 7 سمندراں دا پانی پا دیتا جائے ایک انگیارہ بھی پسم نہیں ہونا، تو مکھی دے سر جنہ آنسو کیر کے بخا دے اتوں بعد آدھی میں 7 سمندراں دا پانی او جہنم دی اگ تے پا دیتا جائے وہ اگ پسم نہیں ہونی، تیرے ایک آنسو دے نال ساری اگ ہی پسم فرما دیاں گا۔ سورہ زمر آمنہ دلال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے اے ایت مینوں سارے جہان نالوں چنگی لگ دیئے۔ حضرت سبحان اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی بیان کردا ہے، اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے اے سارا جہان تے جو کچھ دنیا دے اندر مینوں مل جائیں اینی خوشی نہیں ہونی جنی خوشی اس ایت مل جان دی مینوں خوشی ہے۔ کیڑی ایت؟ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ پاک فرماندے نے اے میرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو جنہ لوگاں نے اپنی جاناں تے ظلم کر لینے پاپ کر بیٹھے نے اندھیر مار بیٹھے نے اللہ فرما دے نے اے میری رحمتوں نا امید نہ ہون۔ اللہ سونے آئے کی کرن؟ اللہ پاک فرما دے نے ان اللہ یغفر الذنوب جمیعا، اے میرے کولوں اپنے گناہاں دی معافی مانگ لین۔ اللہ پاک فرماندے نے میں انہاں دے گناہ معاف کر چھڈاں گا کیونکہ میری صفت انہ هو الغفور الرحیم۔ مولا بڑا غفور رحیم ہے تو تے رحم کر دیاں ذرا نہیں تھکنا ہے، اسی عیب کر دیاں پاویں تھک جائیے پر تو بخشدا ذرا نہیں اکنا ہے۔ اوے بندے تینوں اللہ نو تیرے نال بڑا پیاری کنا پیارے 70 ماواں ہون 70 ماواں نو اینا اپنے ایک بیٹے نال پیار نہیں جنہ اللہ پاک نو تیرے نال پیار تے محبت ہے۔ ایک صحابی نے چڑی دے بچے پکڑ لینے، اے چڑی اٹھے اٹھے اٹھی پھردی ہے، اے نبی پاک دا صحابی چڑی دے بچے ننگے کردا ہے، اے چڑی اتے آن کے بیٹھ جاندی ہے، اے صحابی ایویں اس چڑیا نو تے انہاں بچیاں نو نبی پاک دی خدمت پیش کردا ہے، کہندا سونیا آ ویکھو چڑی نو اپنے بچیاں نال کنا پیار ہے کنی محبت ہے۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابو بکر صدیق جو کہہ رہے نے کہندے نے سونیا آ چڑی اپنی جان خطرے چ پائی بیٹھی ہے اے اڑدی نہیں پئی۔ آپ فرماندے نے ابو بکر صدیق تینوں اس چڑی دی محبتوں تعجب آ رہی ہے، اس چڑی نالوں کئی گنا زیادہ اللہ نو اپنے بندے نال پیار ہے، اور ویرا تینوں تیرے نال اللہ نو بڑا پیار ہے۔ اللہ چاہدے نے میرے بندے میرے کولوں معافیاں منگن میں انہاں نو معاف کر چھڈاں۔ آج جی میں کوئی بندہ 70 سال تک سفر طے کرے اینا لمبا چوڑا میرے ویرا اللہ دی بخشش دا بوا کھلائی آجا اللہ دے در تے آجا معافیاں مانگ لے۔ اللہ اکبر اللہ دا قرآن کہندا ہے کل نفس ذائقۃ الموت، ہر جاندار چیز نو موت آنی آنی ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، بندہ کامیاب وہ ہوئے گا۔ قرآن کہندا ہے جو تساں نے کمایا ہوئے گا تو
تواڈے سامنے کر دیتا جائے گا۔ اللہ پاک فرماندے نے، اللہ فرماندے نے بندہ کامیاب تے کامران او ہوئے گا جیڑا جہنم تو بچ گیا تے جنت دا وارث بنا دیتا گیا۔ الا متاع الغرور، اے دنیا دھوکھے دا سامان ہے۔ اللہ جواباں دے رہے نے، اللہ فرماندے نے ویرا دھیان نال سن لئی، آمنہ دے نال فرماندے نے پہلا داکا رحمت دا ہے، دوسرا داکا بخشش دا ہے، تیسرا داکا اے جہنم تو ذاتی دا داکا ہے۔ آپ بخشش دا داکائی اللہ کو معافی مانگ لے، اللہ اکبر اللہ۔ اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، اور دوڑو ایک دوسرے نالوں چھیتی کر لو، نیکیاں چ جلدی کر لو۔ اللہ پاک فرماندے نے اس جنت لئی جلدی کر لو جدی چڑائی 7 آسماناں تے 7 زمیناں دے برابر ہے، اودی لمبائی دا پھر بھی تواڈے رب نوں ہی پتہ ہے۔ اینی چوڑی ہے جنت، ایک آسمان دے نال دوسرا آسمان ملا دیتا جائے، دوسرے نال تیسرا آسمان ملا دیتا جائے، تیسرے دے نال چوتھا، ایویں 7 آسمان تے 7 زمیناں ملا دیتیاں جان۔ جننے لمبے بنن گے، جننے لمبے بنن گے، ایڈی چوڑی اللہ نے تیرے لیے جنت بنا چھڈی ہے۔ ایندی لمبائی دا پھر بھی اللہ بھی پتہ ہے۔ تے جدو جنت جاواں گے نقشہ کی بنیا ہوئے گا؟ وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها، اے جنت دیاں گیٹاں دے اگے پہنچ جان گے، اے جنتی نواب جنت دیاں گیٹاں دے اگے پہنچ جان گے، خزانہ تو ہاتھ جنت دا دروان، جنت دا خزان، گیٹ کیپر اللہ اکبر اللہ۔ اے جناب جنت دے گیٹ کے جنتی نواب پہنچن گے، پر ایتھے کائنات دے سردار نبی دی شان بھی سن لے، مقام بھی سن لے۔ اج اللہ تیوں دے رسول دے آکھے لگے گا تے قیامت نو جنت دا میرے نبی بوا کھلوان گے تے پیچھے داخل ہو جائیں گا۔ لوگ جنت دے گیٹ کے پہنچ جان گے تے آکھن گے اج جنت دا گیٹ کون کھلوائے گا؟ لوگ مل کے بابا جی حضرت آدم علیہ السلام کو لا جان گے، بابا جی حضرت آدم علیہ السلام بھی جواب دے دیں گے، لوگ سارے نبیوں کو جان گے، سارے نبی جواب دے دیں گے، لوگ مل کے حضرت عیسیٰ علیہ السلام کو جان گے، حضرت عیسیٰ علیہ السلام کہیں گے جاؤ تسی جناب محمد کول، کہندے میں تہاڈی رہنمائی کرنا، اج جنت دا بوا کھلوا سکتا ہے تے کائنات دا سردار محمد ہی کھلوا سکتا ہے صلی اللہ علیہ وسلم۔ ایک دن نبی پاک مسجد نبی جا رہے نے، سجے ابو بکر صدیق نے، کھبے عمر فاروق نے، اور ویرو ضلع مظفر گڑھ دے رہن والے کہو رضی اللہ عنہم اجمعین۔ صحابہ بے کے ہس پہنتے نے، آپ فرماندے نے صحابہ ہس دے کیوں پہ جے؟ کہندے نے سونیا تواڈے سجے کھبے جوڑی کڈی سونی لگدی پئی ہے۔ آپ فرماندے نے صحابہ تسی ایتھے ہس دے پے ہو، اسی جنت بھی ایویں کٹھے جنت جاواں گے۔ سجے ابو بکر صدیق ہون گے، کھبے فاروق ہون گے رضی اللہ عنہما، انشاءاللہ پیچھے اسی بھی ہوواں گے۔ آکھو انشاءاللہ اسی بھی پیچھے ہوواں گے۔ اللہ
جنت دے 8 بوے نے. کنے بوے نے؟ 8 دروازے. اشت کہندے نے 8 نو. 8 جنت دے بوے نے. تے کڈا ایک گیٹ ہے جنت دا. 1000 کلومیٹر سفر جنہ کوئی بندہ طے کرے. جویں لاہوروں لاری اڈے تو لا کے جنہ کراچی دا سفر ہے ایڈا جنت دا ایک بوا ہے. دروازہ سمجھتے ہو کہ نہیں جی؟ میری گل دی سمجھ آ رہی بولی دی؟ اللہ تے او سارے پرے ہوئے ہون گے، سارے ہی پرے. اللہ اکبر. اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او جڑی جنت اللہ نے اپنے بندیاں نو دینی ہے، آپ فرماندے نے مکے تو لا کے ایک مقام ہجر عرب تے جا گئے. آپ فرماندے نے جنہ دور دراز دا علاقہ ہے ایڈا جنت دا ایک گیٹ ہوئے گا. مولانا اقبال کلانی صاحب نے اے جنت دے نظارے چ لکھی ہے 1000 کلومیٹر دا سفر بندا ہی. او سارے گیٹ پرے ہوئے ہون گے. باب صدقات دروازہ ہوئے گا. صدقہ دین والیاں نو ادھروں آواز بجے گی. باب زکات والا بوا ہوئے گا. زکات دین والیاں نو ادھروں آواز بجے گی. باب صلات والا بوا ہوئے گا. جناب جڑے لوگ نمازاں پڑھدے ہون گے نفلی تے فردی انہاں نو ادھروں آوازاں بجن لگ پین گیاں. درمیانی گیٹ باپ ماں دا بوا درمیانی جڑے والدین دی قدر کردے ہون گے اے درمیان والے بوے جو داخل ہو جان گے. ایک دروازہ ہے ایدا نام میرے ویر ریانی اے صرف اللہ نے کھولنا ہے تے روزے داراں نہیں کھولنا ہے. ایدے جو اور روزے دار داخل ہون گے جڑے نفلی تے فردی روزیاں دی پابندی کردے نے. بہار لگی ہوئی ہوئے گی، لوگ تلاش کرتے پھرن گے، نبی پاک کو تلاش کرن گے. آپ فرماندے نے میں اللہ دے عرش دے تھلے سجدے پاواں گا. اللہ فرمان گے سال توتا وشفا تو شفا محبوبہ تو کہندا جا میں اج تیریاں منی جانا. آپ فرماندے نے میں اگے لگاں گا پیچھے امت ہوئے گی. اللہ اکبر. اللہ نبی علیہ السلام فرماندے نے میری امت 70,000 بندے ایو جا ہون گے جنہاں نو اللہ بے نصاب و کتاب جنت دے ٹکٹ دے چھڈن گے. حضرت ابو کاشا رضی اللہ عنہ کہندے نے محبوبہ کیا میں بھی انہاں وچوں ہاں؟ آپ فرماندے نے او کاشا تم ہی انہاں وچوں ہی ہے. ایک صحابی کول کھڑا ہے آدھا سونے میرے لیے بھی دعا کرو. آپ فرماتے ہیں صحابہ کا بہا اکاشا تو میرا اکاشا سبقت لے گیا. نبی علیہ السلام فرمان گے اللہ سونے اے بندے تھوڑے نے. اللہ فرمان گے محبوبات میں تینو رات تو انو راضی کرنا سونے نبیاں 70 ضربے 70 اللہ فرمان گے سونے 70 ضربے 70 تیری امت دے 1 کروڑ تے 90 لاکھ بندے میں بغیر حساب تو ہی جنت داخل کر دیتے نے. 1 کروڑ تے 90 لاکھ بندے. دعا کرو اللہ سان بھی انہاں تے شامل فرمائے گا. نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک نے مینوں 7 آسماناں دی سیر کروائی. میں دیکھیا جنت دے اندر نرے غریب غربا لوگ سن. غریب غربا جنت اللہ آپ جنت دی طرف تر پین گے. مولانا لکھیا نا اب کوئی نبی حالے قدم نہ اٹھاوے میرا آقا پہلے بہشتان جاوے تا جا کے جنت دا کنڈا ہلاوے دربان
جنت داغ عرضاں سناوے مینوں پہلے ہی میرے مولا فرمایا نہ کھولنی جنہ چر محمد نہ آیا۔ آپ چلے جان گے جنت دا گیٹ کھڑکان گے، اگوں آواز آئے گی من تدکل باب، ایک کیڑی سرکار جیڑی جنت دا بوا کھڑکان دی پئیے۔ آپ فرمان گے آنا محمد صلی اللہ علیہ وسلم، میں محمد تے میں آمنا جایا، کھول دیو دروازہ جنت میں امت نال لے آیا۔ کئیاں لی ایک کھلے گا، کئیاں لی 2 کھلن گے، کئیاں لی 3 کھلن گے، کئیاں لی 4، کئیاں لی 5 کھلن گے، کئیاں لی 6، کئیاں لی 7، تے کئی ایسے ہون گے اللہ پاک انہاں دی جنت دے 8 گیٹ ہی کھول دین گے۔ ابو بکر صدیق کہندے نے محبوبہ کیا کوئی ایسی ہستی بھی ہے جدے واسطے جنت دے 8 بوئے کھلن گے؟ آپ فرماندے نے ابو بکر مینوں امید دیکھ اللہ پاک تیرے واسطے جنت دے 8 بوئے کھول دین گے۔ کیسی صدیقی فکر ہے، اللہ سانو بھی صدیقی فکر لاوے۔ اور ابو بکر صدیق دے عمل بھی سن لو نا، کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن نبی پاک صحابہ چ بیٹھے نے، فرماندے نے صحابہ آج کیڑے میرے یار نے کسے دا جنازہ پڑھیا ہے؟ ابو بکر صدیق کھڑے ہو گئے، کہندے نے کالا آنا ابو بکر، محبوبہ تواڈے یار ابو بکر صدیق نے جنازہ پڑھیا ہے۔ آپ فرماندے نے کیڑا میرا یار ہے جن نے اج کسے بیمار دی بیمار پرسی کیتی ہے؟ ابو بکر صدیق کھڑے ہو گئے، کہندے نے محبوبہ تواڈے یار ابو بکر صدیق نے بیمار دی بیمار پرسی بھی کیتی ہے۔ آپ فرماندے نے کیڑا میرا یار ہے جن نے کسے مسکین نو کھانا کھلایا ہوئے؟ ابو بکر صدیق کہندے نے محبوبہ قال انا ابو بکر، تواڈے یار ابو بکر صدیق نے اج مسکین نو کھانا بھی کھلا چھڈیا۔ آپ فرماندے نے کیڑا میرا صحابی ہے جن نے اج روزہ رکھیا ہوئے؟ ابو بکر صدیق کہندے نے محبوبہ تواڈے یار ابو بکر صدیق دا روزہ ہے۔ ایہو جہ لوگاں نو جنت دے 8 بوہاں چوں آوازاں وجن دیاں۔ آپ فرماندے نے جدے اندر اس صفتاں پائیاں جانو بندے تے جنت واجب ہے۔ اللہ دے رسول فرما رہے نے او دے تے جنت واجب ہے۔ اللہ تے جدو جنت داخل ہونا ہے اس طرح نہیں اج میں بیٹھے ہو قد 90 فٹ دا ہونا ہے۔ بابا جی آدم علیہ السلام دا قد 90 فٹ سی، 60 ہاتھ۔ ایک روایت دے مطابق بابا جی آدم علیہ السلام دا قد 120 فٹ دا سی، تے جوانی عیسیٰ علیہ السلام دی جنمن ہوئے گی۔ ایک تاں کچی مار کے بنانی پہندی ہے نا، کئی کالک لاندے ہیں۔ اور دوستو جیڑا کالا خضاب لاندہ ہے انہوں جنت نہیں ملنی۔ رنگدار بندہ لا لوے مہندی وغیرہ رنگ ملا کے، یا براؤن ہوئے گولڈن براؤن، کالا سیاہ نہیں۔ اللہ قد 90 فٹ بابا جی آدم نبی دا ہوئے گا، جوانی عیسیٰ علیہ السلام دی ہوئے گی، عربی زبان ہوئے گی۔ میرے دوستو بزرگوں آواز داؤد نبی دی ہوئے گی، عربی زبان اخلاق جگہ دے پیر محمد صلی اللہ علیہ وسلم دا ہوئے گا۔ میرے دوستو ایک کون جاندہ پہ ہیں، اے 70 تے 2 72 حوراں دا لانا جاندہ پہ ہیں۔ لینیاں نے حوراں اللہ تے پھر اکھاں نہیں میلیاں کرنیاں،
اکھاں نہیں میلیاں کرنیاں جے حضرت یوسف علیہ السلام دا حسن لینا تھا آپ بی بی ترلے مار رہی قرآن دسیا نا وَلَمَّا بَلَغَ شُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ اے بی بی نے کنڈا جندرا مار لیا تے یوسف علیہ السلام نو اے بی بی کہندی ہے تلک یوسف کیویں نیوی پا کے بیٹھا تاکہ ویکھ یوسف علیہ السلام ویکھدے ہی نہیں کہندے نے معاذ اللہ انہ ربی احسن مثوایا انہ لا یفلح الظالمون نی بی بی اللہ دی پناہ میں تینوں ویکھاں کہ اپنے ویکھن والے والے ویکھاں تے کی فرما دینے نال فریب لے آئی مینوں تے اندر واڑ زلیخا چھوڑ پلا میں باہر جاواں تے نہ کر خوار زلیخا میں پیغمبر باپ پیغمبر تے جد پیغمبر میری حق میرے وچ ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا اتوں وعدہ دیے میرے نبی یوسف دا تو کردار ادا کر دے میں یوسف علیہ السلام نو کلا حسن دیتا سی تینو قد اپنے نبی حضرت آدم علیہ السلام دا دیاں گا جوانی عیسیٰ نبی دی دیاں گا آواز داؤد علیہ السلام دی دیاں گا عربی زبان دیاں گا اخلاق اپنے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم دا دیاں گا تے جنت عطا فرما دیاں گا تے اے جا رہے ہیں 70 نور دیاں عورتاں دا خام جا رہے ہیں اے جاندہ پہ ہیں کون جا رہے ہیں اے دو دنیا حضرت آدم علیہ السلام دی نسل دیاں دو عورتاں دا خام جا رہے ہیں 72 حوراں ملنیاں نے 72 حوراں ملنیاں نے عورتاں تے اللہ پاک نے کمال کر چھڑیے قرآن کہندا ہے فِيهِنَّ قَاصِرَاتُ الطَّرْفِ لَمْ يَطْمِثْهُنَّ إِنسٌ قَبْلَهُمْ وَلَا جَانٌ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ كَأَنَّهُنَّ الْيَاقُوتُ وَالْمَرْجَانُ كَأَنَّهُنَّ الْيَاقُوتُ وَالْمَرْجَانُ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ تے حافظ محمد لکھوی نے اونا حوراں دی انج تعریف کی تھی سنا دیا فرما دے نے گردن لمبی تے نادک پتلی اور گردن لمبی تے نادک پتلی تے جوں کر گردن موران آواز لطیف بریک جو کوئل تے سامن وچ گنگوران اچانک عجائب پتلام تے وچ بلاک سہاوے کنگن کڑیاں تے موتی لڑیاں زیور بان لکاوے انگلیاں سب زیور بھریاں تے وانگرواں پھلیاں بہت بریک دراز لطافت تے جو کر چمبے کلیاں متھا چن بدر جو روشن متھا چن بدر جو روشن تے زلفاں رات سے آہی
بازو بول دراد لطافت تے چاندی وانگ صفائی تے حوراں دی جے کرے کلوڑی دنیا تے آوے لڑ کے مرن تمام لکوئی تے خود حضرت فرماوے او حور کوڑے کھوج تک سٹ دیکھ نبی علیہ السلام فرماندے نے کوڑا کھو مٹھا ہو جائے تے آ ساڑیاں کئی کرماں لیاں اے مٹھے کھوج تھک سٹ دیں تے اللہ جاندا مٹھا کھو کوڑا ہو جائے کئی بیبیاں کڑکن دیاں پریاں ہوندیاں رکھیں اللہ پاک ہدایت نصیب فرمائے نبی پاک فرمایا او حور انج کر کے اندھیری رات باہر جھانک دے سارا جہان روشن ہو جائے او حور انج کر کے اپنی انگلی سورج دے سامنے کر دے سورج دی روشنائی مدم پہ جائے نبی علیہ السلام فرمایا او حور انج کر کے پانی پیری ہوئے گی گلے تو پانی اتردا ہویا نظر آ رہا ہوئے گا نبی علیہ السلام فرماندے نے ان دی پنڈری دا گودا نظر آ رہا ہوئے گا تے دنیا دی عورت 70 گنے زیادہ خوبصورت اور نیک زنانی جدوں جنت نو جاوے گی 17 حوراں اُتے حکم چلاوے گی تے ہر حور اس نو پوچھن نو آوے گی نی تینوں کیویں وڈے آیا اللہ سائیں ایک کہے گی میں اللہ تیوں دے رسول دے حکم مندی سام اللہ پاک نے مینوں شانہ پہ مقام دے چھڑے نے میرے دوستو اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے المرات اذا صلت خمسہا وصامت شارہا وطاعت بالغا وحافظت فرجہا جیڑی بی بی 4 کم کر دیے اے بی بی ادھروں فوت ہوندی ہے اللہ دے واسطے جنت دے 8 گیٹ ہی کھول دیندے نے کم 4 جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیے ماہ رمضان دے روزے رکھ دیے اپنے خامد دی فرما برداری کر دیے اپنے وجود دی اے بی بی حفاظت کر دیے اے بی بی جنتی بی بی ایک میرے دوستو بزرگوں جنت دے اندر بندے دا دل کیتا ہے او سیب کھانا ہے اے سیب ایٹومیٹک اے دے سامنے پلیٹ چ پہ کے آ جائے گا اے سیب کھائے گا اے کہے گا کلو واشربو ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ اور جنتیاں کھا لیں جیڑیاں دنیا تے محنتاں کردا سیں نمازاں پڑھدا سیں روزے رکھدا سیں صدقہ خیرات کردا سیں لے کھا لے اے ویکھے گا اے دنیا دے سیب جیسی اے دی رنگت ہوئے گی اے کھائے گا تے لستاں 70 آ جان گیاں سیب کھادا ہے لستاں 70 انار کھادا ہے لستاں 70 ایک کھجور کھاندا لستاں 70 آن گیاں کیلے جنت دے کھائے گا لستاں 70 آن گیاں اللہ جنت ایک اتھے بخار نہیں ہونا کھنگ نہیں ہونی صرف درد نہیں ہونی اتھے لیٹرین نہیں جانا پینا اتھے تھوک نہیں آنی بگلم اتھوک اے عیب اتھے جنت چ نہیں دعا کرو اللہ جنت عطا فرمائے میرے دوستو پر جدو جنت داخل ہو مانگے نا فرشتے پتہ جی کی کہن گے سلام علیکم تیبتم فادخلوہا جنتیو تو آڑے تے سلامتی ہوئے جنت داخل ہو جاؤ اے جنتی نواب جنت داخل ہونگے فرشتے سلامتی کرنگے تے ایتھے کنا پاک پتن ایک جنت بہشتی بنی دنیا تے بنا چھڑی اس بہشتی دا گیٹ ڈی سی کھلواوے یا کوئی مذہبی اللہ
انہاں دا کوئی وزیر کھلواوے لیکن اس جنت دا بوا آمنہ دے لال کھلوانا ہے صلی اللہ علیہ وسلم. اسی اس جنت جانا ہے جدہ دروازہ اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم کھلوانا ہے. میرے دوستو اس لیے ساڑھے ایک بابا جی لکھ گئے نے فرماندے نے توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پرو ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا محمد نو چھڑیاں چھٹکارا نہیں ہونا. اور جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اوتے ہر ایک نبی یا بول بولے بنا مصطفیٰ دیکھ چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا. توڑی شاہ لسوڑی شاہ نہ رکھے نے ولیاں نے. ٹالی شاہ ساڑھے علاقے جے کہ ٹالی شاہ ہے. اللہ اکبر. اللہ ادھر میں تقریر کرن گیا شاہ کوٹ والے اتھے ایک پپل شاہ ہے. اللہ دعا کرو اللہ پاک ہدایت نصیب فرمائے. میرے دوستو فرشتے کہنے گے سلام علیکم. ایتھے آمدنے ڈانگن علیکم نالے ڈانگا مار دینے نالے بھائی تسی ویکھیا ہوئے گا کتے ٹی وی ٹووی تے ویکھیا ہوئے گا اللہ نالے پچھو ڈانگا مار دینے. اسی یہ ہو جی بہشت جی نہیں جانا. اسی اس بہشت جانا ہے جتے فرشتے پروٹوکول نال داخل کرنگے کہنے گے سلام علیکم تبتم فادخلوہا جنتیوں داخل ہو جاؤ. تے پھر جنت دے اندر بندہ جو منگے گا انہوں ملنا ہے. حدیث پاک چلے گئی ہے جامع ترمذی دی روایت. ایک صحابی کہندا ہے محبوبہ کہ آج جنت دے اندر بیریاں بھی ہون گیاں. آپ فرماندے نے میرے صحابی ہاں بیریاں بھی ہون گیاں جتھے کنڈے لگے ہوندے نے اتھے بیر لگے ہوئے ہون گے. ایک صحابی کہندا ہے اے نصاری صحابی محبوبہ جنت دے اندر سونیاں زمیندارہ بھی کوئی کرنا چاہے گا تے کرے گا. آپ فرماندے نے اللہ پاک انہوں بلدان دی جوڑی دیں گے اے زمیندارہ بھی کرے گا. تنی کیر دے بلد اے زمیندارہ کرے گا. اللہ ہر جنت شے ملنی ہر چیز لیکن ایک گل یاد رکھ لو میرے دوستو اتھے نماز نہیں پڑھنی اللہ نو سجدہ نہیں کرنا پینا. سجدے دنیا تے بندے خواہش کرنگے کہنگے اللہ سونے ہاں اسی چاہنے ہاں جو سجدے چ لذت ہے نا او اے جنت دے پھلان چ بھی نہیں. اسی سجدہ کرنا چاہنے ہاں. اللہ فرمان کے جنتیوں او دنیا تے سی ایک جنت ہر خواہش پوری ہوئے گی لیکن اللہ فرمان کے جنتیوں آج میں تو اڈا میزبان ہاں تسی مہمان ہو مہمانہ کو لوگ کام نہیں کروائے جاندے. سجدے دنیا تے کرنے نے. ایک صحابی نے نبی پاک دی 10 سال خدمت کی تھی. حضرت ربی کہو رضی اللہ عنہ اے شادی نہیں کرواندہ اے نبی پاک دے پیچھے پیچھے ہی لگا پھردا ہے. آپ دا جتا سدھا کر دیندا ہے. آپ نو پانی والا برتن پھڑا دیندا ہے. آپ نو وضو کروا دیندا ہے. آپ ایک دن بڑے ہی خوش ہوئے. آپ فرماندے نے یا ربی تو شادی کیوں نہیں کروانا ہے. ربی کہندے نے محبوبہ جے میں شادی کروا لئی بیوی بچیاں چ پھس جاگا. میں چاہنا وا سونیا میں دیر رات تانوں ویندا ہی رواں تے کہندا ہوئے گا اور دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں. دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں. سانو اے ہو جیا اور سونا لبدا ہی نہیں. سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں. اے کہندا سونیا
آپ فرماتے نے صحابی مانگ لے پھر کی منگنا ہی تو مانگ میں تینوں اپنے رب کو لے کے دیاں اے ربی سوچ سوچ کے کہندے نے محبوبا جے لے کے دیندے ہو تے اللہ کو جنت لے دیو تے جنت اپنا گوانڈ لے دیو میں چاہنا وا سونیا جدو تسی تھلیوں اوپر جاؤ ادو بھی رج رج کے ویکھاں اے مسلم چ بھی روایت آندی ہے مشکات المصحابی چ بھی ہے آپ فرمان گے میرے ربی سلما شیتا منگ لے اے کہندا سونیا اسالو کا مرافقت فی الجنہ محبوبہ اور کسے شادی تے لوڑ نہیں جے لے کے دیندے ہو اپنے رب کو جنت لے دیو میں چاہنا وا سونیا ایتھے جویں تانوں رج رج کے ویکھنا وا جنت بھی ویکھاں آپ فرماندے نے میرے صحابی او بے کثرت السجود انی کثرت سجود او بے کثرت النوافل بہتے بہتے سجدے اللہ نو تو کریا کر تے نفل تو پڑھیا کر گوانڈ میں محمد لے دیاں گا صلی اللہ علیہ وسلم اور میرے دوستو بزرگو پتہ چلیا جے گل بننی ہے تے سجدیاں نال بننی ہے جے گل بننی ہے تے نفلاں نال بننی ہے جے گل بننی ہے تے نمازاں نال بننی ہے اے جنتی نواب سونے دیاں چاندی دیاں تاراں دے بنے ہوئے پلنگاں تے بیٹھے ہوئے ہون گے تے چانک جنت دا موسم یاد آ جائے گا اے کہن گے یا اللہ فلاں کتھے آ فلاں کتھے آ فلاں چودھری نظر نہیں آ رہا ساڈا محلے دار نظر نہیں پیا آندا اللہ پاک فرمان گے میرے جنتیوں او ایتھے آئے کوئی نہیں تانوں دسن کیویں اے کہن گے یا اللہ ساڈی ملاقات کروا دے اللہ فرمان گے جنتیوں او جہنم چ نے تسی آوازاں دیو اے جنتی نواب کہن گے یا اللہ ساڈیاں آوازاں جہنمیاں تک کیویں پہنچن گیاں اللہ فرمان گے جنتیوں تسی آوازاں دیو پہنچانا میرے رب دا کام ہے قرآن کہندا ہے فی جنات یتساءلون جدو جنتی جنت چلے جان گے ما سلککم فی سقر اے جہنمیاں نو کہن گے ان المجرمین مجرماں نو کہن گے ما سلککم فی سقر تانوں ایتھے کیڑی چیز لے آئی ہے اے کہن گے قالوا لم نکو من المصلین تسی نمازی ساجے تے اسی بے نماز ساں وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ اسی مسکینہ غریباں نو کھانا بھی نہیں ساں کھلاندے وَكُنَّا نُكَذِّبُ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ اسی ٹھٹھا مذاق کردے ساں وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ فَانِ لِعَبْدِكَ رمضان دا مہینہ سفارش کرے گا قرآن سفارش کرے گا حاجی سفارش کرن گے حافظ قرآن سفارش کرے گا جنہوں اللہ پاک اذن دیں گے وہ سفارش کرے گا پر اینا دی سفارش کوئی نہیں کر سکتا اے جہنم چار قسم دے طبقے ہونگے ایک سابقون سابقون اے طبقہ نیکیاں چ جلدی کرنے والا ایک دوسرے نال بڑھن والا ایک طبقہ او ہوئے اے طبقہ جنت چلا جائے گا انہاں دا کوئی گناہ نہیں ہوئے گا انہوں اللہ تعالیٰ بڑے پروٹوکول نال اس طبقے نو جنت آپ فرمان گے ایک طبقہ اصحاب الیمین اے انہاں دے نہ گناہ بھی ہونگے تے گناہ چھوٹے چھوٹے ہونگے بڑے بڑے گناہ نہیں اللہ انہاں نو جنت عطا فرما دیں گے ایک اور طبقہ ہوئے گا تیسرا صحاب الراف اللہ نے پلوں پار جنت بنائی راہ پل پا چھڑی تے کیسی ہے وال نالو بریک تلوار دی تار نالو تکھی 1000 سال دی چڑھائی تے 1000 سال ان دی کنڈ تے چڑھنا
تے 1000 سال دعائی ہوئے گی، 3000 سال دا سفر ہے، پھر جنت جانا ہے۔ اللہ تے حافظ محمد لکھوی لکھیا نا، فرماندے نے بعض مومن جد پل چڑھسن تے دوزخ کیسی پائی، جلدی لنگ جا جلدی لنگ جا، نور تیرے نے میری اگ بجھائی، تے جڑے جلدی پار ہون گے جو ذکر الہی تے نال زباناں تے ایتھے رکھن جاری، او سب دی تیز پلوں لنگ جاسن تے نال اللہ دی یاری، تے کئیاں نو کنڈیاں لگیاں ہویاں ہون گیاں، پھڑ پھڑ کے جہنم چ سٹ رہیاں ہون گیاں، تے پلوں پار ایک راف دیوار او آڑ ہے، جنت تے جہنم دے درمیان نا ایک دیوار ہے، صحابے راف ہوں دے اٹھے دیوار تے ہون گے، انہاں دے گناہ بھی اونے تے نیکیاں بھی ہونیاں، اللہ سانو نیکیاں زیادہ کرن دی توفیق دے۔ آمین ہے نا، ایک نیکی کریے تے 17 دا فائدہ ہے، ایک نیکی کریے کنیاں نیکیاں دا فائدہ ہے؟ 17 دا۔ اگے پیچھے قرآن دا ایک حرف پڑھیے تے 10 نیکیاں، ایس مہینے چ قرآن دا ایک حرف پڑھیے تے 70 نیکیاں، قرآن دا ایک حرف سنیے 70 نیکیاں۔ میرے دوستو بزرگوں، کیسا رحمتاں والا مہینہ ہے، اللہ چاہتے ہیں میرے بندے گناہاں تو بچ جان، اس لیے بخاری دی حدیث سن لو، نبی علیہ السلام فرماندے نے من صام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ، جیڑا بندہ ثواب دی نیت ایمان دی حالت اللہ کو ڈر کے رمضان دے روزے رکھ دین، اللہ دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے نے۔ من قام رمضان ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ، جیڑا بندہ رمضان مبارک دا قیام ایمان دی حالت اللہ کو ڈر کے کردا ہے، اللہ اندے بھی زندگی دے پچھلے گناہ معاف کر دیندے نے۔ من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ، جڑا بندہ لیلۃ القدر دا قیام اللہ کو ڈر کے ایمان دی حالت کردا ہے، اللہ اون دے بھی زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیندے نے۔ ایس مہینے چ نبی علیہ السلام دوسرے دنوں نالوں آپ قرآن بھی زیادہ پڑھ دے، دوسرے مہینوں نالوں زیادہ قرآن پڑھ دے۔ میرے دوستو، آپ اللہ دے راہ تے صدقہ بھی زیادہ کر دے ایس مہینے چ، اللہ اکبر، اللہ اگے پیچھے نا 1000 دئیے تے 10,000 دا ثواب۔ میرے دوستو، ایس مہینے چ 1000 دئیے تے 35,000 دا ثواب، کنا ثواب ہے؟ تے جے کوئی 2000 چا دے اللہ دے راہ تے میرے دوستو بزرگوں، اس بندے نو 35 تے 35 7,000 دا ثواب، جڑا بندہ 2000 دے وے، اللہ نیکیاں بنان دی توفیق دے۔ میرے دوستو بزرگوں، اے راہ والے انہاں دے گناہ بھی ہونے ہون گے، نیکیاں بھی ہون گیاں، تے اے اوتھے ٹھہرائے جان گے، اللہ جنی دیر چاہن گے انہاں اوتھے ٹھہران گے، پتہ نہیں کنے سال انہاں اوتھے رہنا ہے، پھر انہاں نے جنت جانا ہے۔ ایک پاسا حدیث پاک چ لکھی ہے، بخاری دی حدیث، ایک پاسا انہاں دا سر تو لا کے پیراں تک بڑا خوبصورت ہوئے گا، ایک گناہاں دی وجہ تو پاسا بائیں والا انہاں دا پاسا بدصورت ہوئے گا۔ اللہ اکبر، اللہ، اے او لوگ ہون گے جنہاں دیاں نیکیاں تے برائیاں برابر ہون گیاں۔ ہون سمجھنا ہے 45% والے نو اتھے
جدیاں نیکیاں 45% ہوئیاں نا انہوں راف تو پار نہیں جائے انہیں نہیں جانا. اے حدیث جدیاں نیکیاں 60% ہوئیاں وہ تے جا سکتا ہے, جدیاں اس تو کٹ ہوئیاں وہ نہیں جا سکتا. کئی لوگ معاشر دے میدان چ ایک نیکی نو ترسدے پھردے ہون گے. اللہ اکبر. اللہ میرے دوستوں تے ایک طبقہ ایسا ہوئے گا وہ مومن ہون گے, مومن موحد, لیکن انہوں دے گناہ ہون گے توحید پرست ہون گے, انہوں دے گناہ ایسے ہون گے اللہ انہوں نے جہنم تے سٹ دیں گے, ہون گے توحید پرست. اللہ اکبر. اللہ دعا کرو اللہ سانو آپ دی رحمت نال معاف فرمائے. میرے دوستو بزرگوں اے 4 طبقے ہون گے. بخاری دی حدیث کہ اے ہون گے موحد توحید پرست, گناہ انہاں دے ہون گے جہنم تے جان گے تے پھر اے سزا بھگت کے تے جنت تے جان گے. انہاں دیاں چمڑیاں سڑ چکیاں ہون گیاں. اللہ جہنم چوں نکل گئے نا تے جنت دے گیٹ دے اگے نا آب حیات ایک چشمہ ہے, اتھوں اللہ فرمان گے وچ کود جاؤ غسل کر لو, اے وچ کودن گے تے 14ویں رات دے چند طرح ہو جان گے. پر نشان تھوڑا جا رہے گا, پتہ چلے گا بھی اے جہنم چوں آئے نے. اللہ ذلتاں رسوائیاں تو بچائے. میرے دوستو ایک تو حدیث سنانی بڑی دلچسپ حدیث ہے. حضرت عبداللہ بن مسعود کہو رضی اللہ تعالیٰ عنہ, حضرت عبداللہ بن مسعود کہندے نے نبی علیہ السلام نے ایک دن جنت دا بڑا مفصل بیان سنایا تے آپ نے فرمایا جیڑا جہنم چوں آخری بندہ نکلنا اے ڈگدا ٹیندا ٹھڈے کھاندا ہویا, اگ دیاں چپیٹاں کھاندا ہویا, اگ تے تردا ہویا اے باہر نکلے گا. تے جدوں اے جہنم چوں باہر آ جائے گا نبی علیہ السلام فرماندے نے اے بندہ انج پچھاں مڑ کے ویکھے گا تے کہے گا او ذات کی ڈیبا برکت عظمتاں والی ہے جن نے مینوں رہائی عطا فرما دیتی ہے, اس حق تو بچا لیا سو. اے اگے جا رہا ہوئے گا. نبی علیہ السلام فرماندے نے ویر بخاری شریف چ لکھی ہے اے بندہ جا رہا ہوئے گا تے اللہ ایک بڑا خوبصورت درخت زار کر دیں گے. درخت زار ہو جائے گا, اے بندہ کہے گا یا اللہ او جڑا درخت نظر آندا پیا ہے جے تو اللہ منو او دے تک پہنچا دے جڑا اوتھے پانی تھلے چشمہ بہ رہا ہے میں او پانی بھی پی لاں تے درخت تھلے آرام بھی کر لاں. اللہ پاک فرمان گے اوے میرے بندے جے میں تینوں اوتھے پہنچا دیاں پھر سوال تے نہیں کریں گا. اے کہے گا یا اللہ مینوں پہنچا دے میں سوال نہیں کراں گا. اللہ اپنی قدرت دے نال اینو درخت دے تھلے پہنچا دیں گے. اے درخت دے تھلے پہنچ جائے گا, پانی پیوے گا, بیٹھے گا. پھر اللہ پاک اینو ایک اور اس تو خوبصورت درخت دکھان گے. اے کہے گا یا اللہ او درخت دے تھلے مینوں پہنچا دے. اے بے صبری دا مظاہرہ کرے گا. جدوں ایندا اے صبر دا پیمانہ لبریز ہو جائے گا اللہ اینو گزشتہ گل یاد کران گے. اللہ فرمان گے بندیا تیرے تے میرے درمیان معاہدہ ہویا ہے. اے کہے گا یا اللہ منو پہنچا دینا. اے اللہ پاک فرمان گے اوے جنتیا پھر سوال تے نہیں بندیا پھر سوال تے نہیں کرے گا. اے کہے گا یا اللہ میں نہیں سوال کراں گا. اللہ انہوں اتھے پہنچا دیں گے. اے پانی پیوے گا, اے بیٹھے گا. پھر اللہ پاک ایک اور جنت دے بالکل سامنے ایک درخت دکھان گے. اے کہے گا یا اللہ او درخت لے پہنچا دے پھر میں سوال نہیں کراں گا. اللہ جڑا پہلے دو باری مکالمہ ہویا ہے
اس بندے تے اللہ دے درمیان اللہ یاد کران گے، اے کہے گا یا اللہ مینوں اوتھے پہنچا دے، پھر میں سوال نہیں کراں گا۔ اللہ اینو پہنچا دین گے، اوتھے بیٹھے گا تے جنت دے وچوں جنتاں جنتیاں دیاں آوازاں آ رہیاں ہون گیاں۔ اے بندہ اے جنت دیاں آوازاں سن کے، جنتیاں دیاں آوازاں سن کے کہے گا یا اللہ مینوں اپنی جنت چ داخل کر دے۔ اللہ کہن گے ابن آدم بڑے ہی جانا ہے، اللہ بڑے ہی جانا ہے۔ اے کہندا یا اللہ مینوں داخل کر دے۔ تے اینی حدیث بیان کر کے نا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ تے ہس پے تے فرما دے نے لوگاں نو تسی مینوں پوچھیا کیوں نہیں بھی میں کیوں ہسیاں، کیوں ہسے ہو حضرت جی، کیوں ہسے ہو؟ فرما دے نے نبی علیہ السلام نے یہ واقعہ سنایا تے آپ ہس پے۔ لوگاں پوچھا سونے تسی کیوں ہسے ہو؟ آپ فرما دے نے اللہ فرمان کے بندے آپ جا جنی دنیا ایڈو 10 گنے زیادہ جنت جگہ لے لکھ تے راضی ہے۔ یہ کہے گا یا اللہ تو رب العالمین ہو کے مذاق کر رہے ہو، یا اللہ تسی مذاق کر رہے ہو۔ اللہ پاک فرمان گے نہیں مذاق نہیں، تے اللہ پاک ان دی ایک گل سن کے ہس پین گے۔ نبی پاک فرما دے نے اللہ پاک اے دی گل سن کے ہس پین گے۔ اللہ ایک بندہ دنیا تے نے مصیبتاں جریاں ہون گیاں تے ایک بندہ دنیا تے عیش و عشرت چ رہندا ہوئے گا، یہ بھی بخاری مسلم دی حدیث ہے۔ جہنمی بندے نو اللہ پاک فرشتیاں نو کہن گے نو لے آؤ، اے آئے گا جنہیں دنیا تے بڑے عیش نال زندگی بسر کیتی ہوئے گی۔ اللہ فرمان گے اینو جہنم دی نا ایک جھلکی دکھاؤ، گوتا دعاؤ، تے پھر اللہ پوچھن گے سنا بھئی دنیا تے کیسی زندگی گزار کے آیا؟ اے آکھے گا یا اللہ ایک سیکنڈ بھی میں سکھ دی زندگی نہیں گزاری۔ ایک بندہ جنتی ہوئے گا، وہ دنیا تے غریب غربا ہوئے گا، بڑی انہیں مصیبتاں دے نال دنیا تے زندگی بسر کیتی ہوئے گی، دکھاں تکلیفاں دے اندر۔ اللہ فرمان گے انہوں ذرا جنت دی جھلکی دکھاؤ، انہوں جنت دی جھلکی دکھائی جائے گی۔ اللہ فرمان گے 10 بندے آپ دنیا تے کوئی دکھ دیکھے آئی؟ ایک کہے گا یا اللہ کوئی دکھ نہیں دیکھیا۔ اللہ اور جنت ویرو دوستو بزرگو ہے ہی ایسی، پھر اللہ پاک جنت آپ دا دیدار بھی کران گے، اس تو وڈی کوئی چیز نہیں ہونی۔ ایک دو حدیثاں سن لو۔ جمعے والے دن جنتی نواب جمعے بازار چ جان گے، ادھروں شمال والوں ہوا چلے گی، شمال والوں ہوا چلے گی تے انہاں دے اوپر کستوری دی زعفران دی مٹی پہ گی، انہاں دے کپڑے خوبصورت ہو جان گے، حسن دبالا ہو جائے گا، اور دبالا ہو جائے گا تے اے جدوں اپنے گھر لوٹن گے تے انہاں دیاں بیویاں اس تو بھی خوبصورت ہو چکیاں ہون گیاں۔ اے جنتی نواب آکھن گے تسی بڑے خوبصورت ہو گئے، گھر والیاں نو کہن گے، گھر والے کہن گے تسی کتھے گئے سو، تہاڈا بھی بڑا زیادہ حسن ہو گیا ہے۔ میرے دوستو بزرگو اوتھے کپڑے میلے نہیں ہونے، ہوا چلے گی، کپڑے صاف۔ پھر سب تو بڑی بات ہے اللہ اپنا دیدار کران کے۔ اللہ فرمان گے جنتیوں کچھ اور چاہیے جی، اے جنتی آکھن گے یا اللہ اسی تینوں ویکھنے پے ہاں، تیری اللہ اسی تیری جنت دیکھ رہے ہیں، یا اللہ اسی اینیاں نعمتاں کھا رہے ہیں، اور سانو کی چاہیے؟ اللہ پاک فرمان گے جنتیوں تانوں ایک اور چیز دینی۔ اللہ کی حدیث پاک چ لکھی ہے، اللہ فرمان گے ایک میدان چ کٹھے ہو جاؤ، اے میدان چ کٹھے ہون گے تے اللہ پاک انہاں نو اپنا دیدار کراون گے۔ 70 نور دیاں پردیاں چوں اپنی پنڈلی ظاہر کرن گے تے ساریاں جنت دیاں نعمتاں بھول جان گیاں۔ کئیاں نو روز دا دیدار ہوئے گا اللہ پاک دا، کئیاں نو 8 دنوں بعد۔ اللہ کے دعا کرو
اللہ سانو روز دا ہی دیدار کروا چھڑے. اللہ میرے دوستو پھر جنتی کہن گے قرآن دی آیت سن لو پھر جمعہ ختم کریے خطبہ. اے کہن گے وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ. اے کہن گے تمام تعریفاں اللہ دیاں نے جن نے سانو جنت دی زمین دا وارث بنا دیتا ہے. اے جنتی کہن گے جتھے جانا چاہنے ہیں اتھے چلے جانے ہیں. وَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. اے اجر دنیا تے نیکیاں کرن دا ساڈے عملاں دا اللہ نے اجر دیتا ہے. اللہ فرما دے سن نمازاں پڑھو اسی نمازاں پڑھ دے سن. اللہ نے فرمایا سی تسی حجاں کرو اسی حج کیتی سی. اللہ نے فرمایا تسی عمرے کرو اسی عمرے کر دے سن. اللہ نے کہا میرے گھر بناؤ میں تہاڈا گھر جنت چ بناواں گا کوٹھیاں جنت چ بناواں گا. اے کہن گے اللہ نے وعدے کیتے سی تے وعدے اج پورے فرما دیتے نے. اللہ کے دعا ہے اللہ سانو آخرت واسطے کچھ بنان دی توفیق دے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.